اس وقت اس مجمع دے اندر کوئی وہابی ہے، کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، میں ہر بندے کو یہ کہوں گا آج میں گفتگو کر رہا ہوں، میری گفتگو کو بھی بغیر تحقیق کے مت مانیے۔ صبح گھر جائیں، قرآن پاک کو کھولیں، اگر قرآن میں سورۃ الحجرات مل جائے، بیان کردہ مسائل مل جائے، پہلے تحقیق کرو پھر عمل کرو۔ ضروری نہیں کہ ہر گل کرنے والا بندہ سچا ہی ہوندا ہے۔ اتھے جا کے پہنی بڑی مشکل، اتھے عملہ دی سخت پر چول ہوئے، اتھے کمیاروں سفارشاں دا سارا عمل اتھے تکڑی تول ہوئے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولیا بول ہوئے، تے اُدھے کون فرشتیاں کی پوچھنا، خزانہ توحید دا جس سے کول ہوئے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بلواس۔ حضرات محترم، اللہ پاک کا نہایت ہی زیادہ فضل و کرم ہے، او دی توفیق خاص نال آج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور آج اس پروگرام کا اہتمام کروانے والے احباب جماعت و انتظامیہ جلسہ و میزبان، اللہ پاک سب جزائے خیر عطا فرمائے۔ علاقہ برد جید علماء کرام، خطبہ اعظام اسٹیج تے تشریف فرما، جناب محترم مولانا ثناء اللہ قصوری صاحب، محترم مرزا افتخار صاحب و دیگر احباب جماعت، اللہ سب دیاں زندگیاں دراز فرمائے۔ قرآن کریم کی جو آیت مبارکہ میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتی ہے، اے سورۃ الحجرات دی پہلی آیت ہے۔ حجرات جمع ہے اور ایدی واحد ہے حجرہ، اور عربی دے اندر حجرہ کنوں کہنے رہے؟ عربی دے اندر حجرہ شاہ مقیم نو کہنے رہے، ایویں گل عربی دے اندر حجرہ کمرے نو کہنے رہے، کمرہ۔ ایک کمرہ ہو تو حجرہ، کمرے زیادہ ہو تو حجرات۔ تو اس سورت کا نام اللہ نے رکھا ہے الحجرات، اور اس کی وجہ تسمیہ یہ ہے، اس میں اللہ نے بڑے
پیچیدہ مسائل، بڑے کمپلیکیٹڈ مسائل ہیں، ہمارے گھروں کے کمروں کے مسائل کو اللہ پاک نے اس آیت میں اور اس سورت میں ڈسکس کیا ہے۔ میرا یہ دعویٰ ہے چونکہ ایک کانفرنس سیرت النبی صلی اللہ علیہ وسلم کے حوالے نہ ہے، اس لیے میرا دعویٰ ہے اگر اسی یہ پوری سورت پڑھ لئیے، سمجھ لئیے، عمل کر لئیے تو ساڈے گھراں دے معاشرے دے 100% جھگڑے تے روڑے ختم ہو جانا، 99% نہیں 100% گارنٹی۔ آؤ ذرا تسی توجہ کرو، غور کرو، اور میں اس بات کا ذکر کر رہا۔ ویسے تو بنڈال تنگی داما دا پہلے شکوہ کر رہے ہیں، لیکن ساتھی ادھر چکے آ رہے ہیں، اگے جگہ نہیں تو پھر پریشان دینے ہیں۔ ایمیں تھوڑا تھوڑا کیوں خبر، تھوڑا تھوڑا کوشش کرو خبر آ، تھوڑا تھوڑا ایمیں مڑ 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 کرو سر کو خبر آ، تو پیچھے تھوڑی جگہ بن جائے گی۔ آج اللہ پاک جزاک اللہ۔ تھوڑا تھوڑا ہر بندہ اپنی جگہ تو تھوڑا تھوڑا کیوں گا نا، تو انشاءاللہ پیچھے اللہ دے مہمانہ واسطے جگہ بن جائے گی، اس لیے تھوڑا تھوڑا کر۔ سامعین محترم، میں اس غرض میں بیان کرا کہ میں بھی عمل کرنا ہے، تسی اس غرض میں سنو کہ اسی بھی عمل کرنا ہے، تو یقین جانو سارے مسائل جڑے ہیں انہوں دا حل، جتنے سماجی مسائل اللہ تعالیٰ نے عید اندر فرمایا ہے، ذرا غور کرنا، توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے کو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے وقت زادے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا یا ایوہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ فرمایا امام دا دعویٰ کرنے والوں، اے امامدارو، اللہ تے اللہ دے رسول کو ہٹے نہ بڑھو، اے جلسہ مک جائے گا، پروگرام ختم ہو جائے گا، تسی ساریاں اپنے اپنے گھر اندر جانا ہے، گھرے جا کے چیک کرنا ہے کہ تواڈا بیٹا اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردا، کہ تواڈی بیٹی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردی، کہ تواڈی بیوی اللہ تے اللہ دے رسول دی نافرمان تے نہیں۔ صحیح البخاری میں جاتا ہے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دگر ایک عورت آئی جنہوں نے یعقوب کیا جاندہ ہے، آج کہنگے اے نبی پاک دے صحابی میں سوئے تسی حدیث بیان کر دیو کہ نبی پاک نے فرمایا ہے جیڑی عورت اپنے چہرے تو بال اکھاڑ دیئے او دیتے اللہ پاک لانا دے، آپ نے فرمایا تو بالکل صحیح سنے ہیں، نبی پاک دی حدیث سے وہ کہندی ہے
अगर तुहाडी बीवी एक काम कर दी होवे फिर मसला किवें बयान करना है? फरमाया मसला कहीं नहीं रहेगा, अलबत्ता तू एक निक्का जा काम कर, मेरे घरे चली जाओ, औरत जाके पता करके आना। औरत गई, वापस आई, आगे कहती अब्दुल्ला बिन मसूद मैं पता करके आई हूं तुहाडी बीवी नबी पाक की मुखालफत नहीं कर दी। फरमाया गल सुन मेरी बहना, अगर मेरी बीवी नबी पाक की मुखालफत कर दी होंदी, अल्लाह दे पैगंबर दी नाफरमान होंदी, मैनू अल्लाह दी कसम है मैं अपनी बीवी ने कर रात भी अपने घर विच कदी न रहन दूंगा। अगर मेरी बीवी अल्लाह के रसूल की नाफरमान होती, एक रात भी मेरे घर में न टिक पाती। ये था तरीका। ऐ प्रोग्राम मुकना है, तुसी भी घरे जाना है, चेक करना है कि बीवियां किते अल्लाह के रसूल की नाफरमानी तो नहीं कर दियां, ते जे कर दियां होण तो फिर डकना है। कहो इंशाअल्लाह डक लोगे, काम है औखा वैसे, क्योंकि गवर्नमेंट भाई अजकल बड़ियां डाढ़ी। मैं ना पुरानी गल है, जुमा पढ़ाया साडे उत्थे कंगरे गुगेरे मस्जिद के अंदर उन्वान सी मौसीकी दा राह। एक बंदे जुमा पढ़िया, वो घरे गया, वो पुरानी गल LCD नहीं सन होंदियां, टीवी होंदे सन, उहदे घर सी ब्लैक एंड वाइट टीवी। वो घरे गया, जोश बड़ा आया सी, नवा नवा जुमा सुनिया सी, जाके ना उन्हें टीवी चुकिया ते चुक के फर्श उत्ते मारिया, ठा टीवी तोड़ दिता। जदों टीवी गया टुट ते गवर्नमेंट नूं लग्या पता, गवर्नमेंट नूं मुराद समझ, गवर्नमेंट मुराद क्या की बीवी नहीं बीवी जी। बीवी नूं पता लगा, गवर्नमेंट नूं लगा पता, तो जनाब गवर्नमेंट आई हरकत विच ते फिर ब्लैक एंड वाइट तोड़िया तो रंगीन लै लेना। तुम ख्याल करिया जे तुसीं भी किवें इंजड़ा होया। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरात तेजी वकार गौर करके जाना दरा। फरमाया ला तुकद्दिमू बैना यदाइल्लाहि व रसूलिही, अल्लाह ते अल्लाह दे रसूल की मुखालफत नहीं होने देनी घर अंदर, बल्कि मैं काला है मेरी मजलिस के अंदर जेड़े बुढ़े बुढ़े बाबे बैठे हो, साहिब औलाद बैठे हो, मैं तुहानू मशवरा देवांगा, सुबह अपने घर के सारी जिन्हां नूं इकट्ठियां कर लाओ, जमा करके आखो मेरे अहले खाना, मेरा घर मेरा मुल्क है, मेरा घर मेरी रियासत है, मैं पूरे मुल्क के इस्लाम नाफज नहीं कर सकता, ना अल्लाह पाक ने मैंने पूरे मुल्क के बारे पूछना है, अपने घर से मैं नाफज कर सकना गा, ते घर के बारे अल्लाह पाक ने मेरे को पूछना भी है। कुल्लुकुम राइन व कुल्लुकुम मसूलुन अन रइयतिही, लिहाजा मेरे घर के अल्लाह खाना घर सुनो, मेरे घर के अंदर कोई जी अल्लाह पाक की नाफरमानी न करे। आड़ जाओ बाबे, घर के अंदर जाके आड़ जाओ, थोड़ा बेटा भी तैयार जाता है, कहना मैं मोटरसाइकिल नवा लेना ही लेना, फिर लैके चढ़ता है, बेटी भी तैयार जाती है, टच मोबाइल लेना, फिर लैके चढ़ती है, गवर्नमेंट भी तैयार जाती है, LCD लेनी है, फिर लैके चढ़ती है, वो हर सकते हैं, तुझे गानी हर सकते, वो हार के ਤੁਹਾਡੇ ਕੋਲੇ ਗੱਲਾਂ ਬਣਾ ਸਕਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਮਾਰ ਕੇ ਘਰ ਦੇ ਜਿੰਨਾਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਕਹਾਣੀ ਬਣਾ ਸਕਦੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡੇ ਭਾਈ ਸਨ ਉਹ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਸਨ ਪੜ੍ਹਦੇ, ਬੇਨਮਾਜ਼ ਸਨ, ਖੱਬਾ
جی آخیا بیٹا نماز پڑھیا کر، 2-4 دن گزر گئے کوئی اثر نہیں، پھر آخیا بیٹا نماز پڑھیا کر، پھر کوئی اثر نہیں۔ ایک دن بھائی جان شام گھر آئے، ابا جی فرمان لگے بیٹا آؤ کولی پکڑ لے اور چنگیر لے لے گلاس لے لے اور تو روٹی سن پا کے پڑا دے کے کھا کے اپنے بھانڈے الگ کر لے، اور تیری 4 پائی پئی بستر پیا الگ ہوگا، سونا بھی الگ کر، رہا بھی الگ کر، کھایا بھی الگ کر۔ تو کہندا ابا جی ہے دیے ہمارا بیٹا ہے کچھ نہیں، اسی نمازیاں تو بے نمازیاں، نمازیاں تے بے نمازیاں دا کوئی جوڑ نہیں بندا، لہذا تو بعد تو سارے توبہ کریں گا۔ یقین جانو 25 چک بانے او دن جاوے، اج دا جناب اللہ پاک نے بھائی جان 5 وقت دا پکا نمازی بنا چھڑیا ہے۔ اللہ اللہ میں قربان جاوا کی سمجھ آیا، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ دے رسول دی نافرمانی دی گھر وچ کوئی گنجائش نہیں، کلی گھر وچ نہیں باہر بھی کوئی گنجائش نہیں، گھر بھی نہیں کرن دینی، باہر بھی کسی نو اللہ تے اللہ دے رسول دی نافرمانی نہیں کرن دینی۔ آج مہینہ 1.5 پہلا کی ہویا پڑا ساڈے بھراواں ساڈے تے کوئی تھوڑے الزام لائے نے، کہندے جی تسی من کرو بھابیو، تسی من کرو بھابیو، تسی جناب گستاخ ہو۔ اور میرے بھراؤ سونے سونے بھرا میٹھے میٹھے بھرا ہویا کی ہے، کہندے جی ہونا کی ہے، تسی چھڈیاں نہیں لاندے، تسی تاں من کرو، تسی بازار نہیں جے سجاندے، تسی تاں من کرو، تسی جناب بتیاں نہیں جلاندے، تسی تاں جناب گستاخ ہو۔ میں کہنا میرے بھراؤ گستاخی دا فتویٰ لان دی لوڑ کر دیئے، لانیاں تے چڑیاں ہی نے، سجانا تے بداریاں، لانے تے تم کمے نے۔ آؤ سدھی سدھی گل کرنے آؤ، ایک کام ہی بڑا سوکھا ہے، چڑیاں لان دی حدیث تسی وکھا دیو، اسی چڑیاں لا دینے آ، بدار سجان دی حدیث تسی وکھا دیو، بدار اسی سجا دینے آ، فتویٰ لان دی لوڑ کوئی نہیں، حدیث وکھام دی ضرورت ہے، حدیث وکھانا تیرا کم میں، حدیث کی عمل کرنا ہے حدیث دا کم میں۔ یہ کوئی مشکل بات ہے؟ حدیث دکھاؤ ہم مان جائیں گے، ہمارا تو معیار ہی بڑا سادہ، ہمیں منانا ہو تو صرف اللہ کے پیغمبر کی حدیث دکھا دو ہم فوراً مان جائیں، ہمارا معیار بڑا سادہ سا ہے۔ اللہ اللہ اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں۔ شیر جھوٹ سن لیں دے کوئی سن لیں۔ اللہ اللہ اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں، ہم کو منوانا ہو تو قول پیغمبر لاؤ، ہم کو منوانا ہو تو قول پیغمبر لاؤ، ان کا فرمان ہم سینے سے لگا رکھتے ہیں۔ اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ یہ پہلا مسئلہ اللہ پاک نے سورت میں بیان کیا، آگے بھی 2-4 ایتا ہور نے، لیکن مسئلہ یہی ہے۔ میں اگلا مسئلہ ذکر کرنا چاہنا جڑا اللہ نے بیان کیتا ہے، توجہ اللہ توجہ کرنا دران
حضرات جی وقار دوسرے مسئلے تے غور کرنا جڑا اللہ پاک نے سورہ پاک اندر ذکر کیتا مسئلہ فرمایا یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ اللہ اللہ فرمایا امام دا دعویٰ کرنے والوں جدوں بھی تواڈے کول کوئی خبر رسا خبر لے کر کے آئے جدوں بھی تواڈے کول کوئی پیغام لے کے آن والا پیغام لے کے آئے سب تو پہلا دی تحقیق کر لیا کرو اودی تصدیق کر لیا کرو اودی ویریفیکیشن کر لیا کرو پھر گل زبان تے لے کے آیا کرو۔ ہر بندہ میری گل ویکھے گا اے کان نے اے زبان نے پہلے گل ایتھے آندی ہے پھر گل ایتھے آندی ہے ایتھوں لگ کے ایتھوں تک دا فاصلہ ہے بالکل تھوڑا جہا لیکن ایتھوں لگ کے ایتھوں تک دا فاصلہ طے کرن تو پہلا گل دی تحقیق کر لیا کر تے جے ایتھوں لگ کے ایتھوں تک دا فاصلہ طے کرن تو پہلا گل دی تحقیق نہ کیتی پھر پیاڈے بڑے لمبے ہو جان گے پھر گلاں دور تک ود جان گیاں۔ اس واسطے فرمایا فتبینوا ہر گل کی تحقیق کریا کرو۔ یقین جانو دوستو تسی جٹ زمیندار بندے ہو اس گل زیادہ سمجھو گے ساڈے گھراں دیاں دیش تے لڑائیاں جدیاں نے وچ رولا رولا کوئی نہیں ہوندا لڑائیاں بڑیاں بڑیاں کرنیاں باپ بیٹے تو نہیں بولدا بیٹا باپ نال نہیں بولدا گل کی ہے پتہ ہی کوئی نہیں ایویں کوئی دوسرے تموں وٹے آیا ہے ساڈیاں بے شمار دیاں گھراں دیاں لڑائیاں نے کہ جنہاں وچ گل گل کوئی نہیں۔ حضرات محترم اے صبح تسی تجربہ کر لیا جے جڑی بھی تواڈے گھر اندر کوئی لڑائی جھگڑا چلدا پیا ہے سارے جی گھر دے بیٹھ کے تحقیق کریا جائے جدوں تسی سارے گھر دے بیٹھ کے تحقیق کرو گے وچوں گل نکلنی کوئی نہیں وچوں گل ہونی کوئی نہیں لڑائی ایڈی بڑی بڑی پئی ہے۔ اللہ اللہ نے آکھیا کرمائی آپ مجھ نہ لے نے آکھیا میرا ٹول صفائی کڈی ساری گل تہاڈے منہ چاہی تو جناب مجھ لے کے آ پھر دوپٹے لے کے آئیں پھر دوپٹے گزریا کری پھر دوپٹے پایا کری میں مت چلا کرا نہیں پھر دودھ نکلیا کرے گا پھر دودھ میں کریں گے پھر جناب مکھن بنیا کرے گا۔ وہ کہندا ہے کہ ڈبا ایک صبح صبح بھر کے لسی دا ابا جی نوں دیا کرنا وہ کہندی ہے میں اپنے ابا جی نوں کھلانی ہے لسی کے میرے بھی تے ابا جی پیا ہوندا بڑی گل ہے تیرا ابا ہے ساڈا ابا ہی نہیں تیرا ابا لسی پیو گا ساڈا نہیں مل میں آکھا بس میں اپنے ابا جی نوں کھلانی میں کہہ دیا میں تو کہہ دیتا تو کی رکھ گئی ہے میرا ابا پینے کا لسی میں آکھا میں ویکھنی ہے میرے اندر لسی تو کون روک رہا ہے اگر میں بھی ویکھنا میرے اندر انہوں چاڑو چوک لیا انہیں تھاپا چوک لیا جو جناب لڑائی شروع ہو گئی ہوگے پھیکے بھی آگے ہوگے پھیکے بھی آگے آپ پسند لڑائی جو چھڑی آپ ہرتے پھرتے سر سری پار گئے پیچھے کو سارا بندہ بولے انہیں آکھا لڑائی کا دیئے انہیں آکھا جو لڑائی لسی دیئے انہیں آکھا لسی کتے انہیں آکھا جو ماجی کونی دے لسی کتو آئی ساڈے گھراں دیاں اکثر لڑائیاں ہوندیاں وچ گل کول ہے ہی کوئی تے لڑائیاں دی وڈی کھڑی کی اللہ اللہ توجہ کرنا بدلا تجھی وقار اس واسطے قرآن کہندا ہے فتبینوا ہر گل دی تحقیق کریا کرو ہر گل دی تصدیق کر لیا کرو جدوں گلاں دیاں تحقیقاں ہون گیاں لڑائیاں پھیل گیاں نوبت لڑائی تک آئے گی نہیں۔ اللہ اللہ چوکی منڈے آئے بیٹھے نے کئی فیس بک ہی آئے بیٹھے نے اے گل سنو ٹک ٹاکیو تے فیس بکیو تانوں بڑی عجیب بات ہے صبح صبح اٹھیا اور توتے میں موبائل کھولیا یا موبائل تے دیکھیا میسج آ پیا فلان شہر
अंदर, फला पिंड अंदर, फला चक अंदर, फला गली अंदर, फला घर अंदर, फला बंदे की बेटी नाल राती इंजन करके वाक़ा पेश आ गया है। यानी उन धोते मुंह शेर का बटन दबा दिता है। 10,000 बंदे तक गाल पहुंचा दी गई। हजे मिनट 10 नहीं गुजरे कि दूसरी पोस्ट आ गई है। वो जी पहली गल सी वो झूठ सी, और जी पहली खबर सी वो फेक सी, और जी पहली खबर सी वो गलत सी। और मैं तेन पूछना वड्या टिकटॉकरा, आज जरा 10,000 बंदे तक तू झूठ फैलाया है, इसका कौन जिम्मेदार है? अगर 10,000 बंदे तक तू झूठियां खबर पहुंचा दित्तियां, दस नहीं इसका कौन जिम्मेदार है? इस वास्ते जिन्ना करया करो फाता भैया हर गल की तहकीक करया करो। तू ते कला बटन दबाना है, पता नहीं तेरे बटन दबाने नाल किस तीरानी रिश्ते तो जवाब होता है। तू ते कला बटन दबाना है, पता नहीं किरे बाप की पगड़ी जमीन ते जा करनी है। तू ते कला बटन दबाना है, पता नहीं किहड़ा किहड़ा भरावां दी नंग कड्डी जानी है। इस वास्ते बटन दबाने तो पहला सोच लिया कर। दरिया बड़ा बड़ा ते कश्ती किनारे ते लगी ते नाल ही बड़ा सारा पिंड है ते कश्ती बंदे नाल भरी पई। एक बंदा पिंडों आया आ के कहंदा फलाणिया और तेरी धी नस गई, अपनी धी का फिक्र कर। और जरा कश्ती चो उतरिया मुंडा बाप घर गया, घरे जाके देखा कि धी रानी नसी कोई नहीं, धी रानी के घरे बैठी हुई किते गई कोई नहीं। रात मोहतरम वो घर के बेड़े विच बैठ के रोन लग पिया, अखा तो सुबहान लग पिया। घर आया पूछा होया कीजे, मैंने सारी गल सुनाई। इंजन करके मैं गति च बैठा रख जने आगा तेरी धी नस गई। मैं घरे आ देखा धी के घर बैठी है। वो कहते तो खुशी की गल तो रोंदा किस गल तो पिया है? वो कहता मैं रोंदा इस गल तो पिया वा। उन्हें भरे मजमे में झांकिया तेरी धी नस गई है। मैं घरे आके देखिया नसी कोई नहीं, और मेरी बेटी नसी नहीं इस गल का ते मैनू पता है। बाकी सारिया कश्ती दियां सवारियां तो नजदीक ते नस गई है। और मैं कल्ले कल्ले बंदे नूं किवें जाके आखा मैं अपनी बेटी दी इज्जत ते रुले होए कख कल्ले कल्ले बुब्बे ते जाके किवें कट्ठे करा ते किवें लोकां नूं दसा। इस वास्ते वीर जी कुरान किड्डा सोहना उसूल बयान करदा है। फाता भैया नूं फाता भैया नूं फाता भैया नूं। बल्कि मैं ते तुहानूं इत्थे तक कहांगा ऐसे मिंबर ते जरा बैठ के गल करे, ऐसा स्टेज ते जरा बैठ के गल करे, उहदी भी हर गल ना मन्निया करो, हर गल दी तहकीक करया करो। वो जरूरी नहीं कि इत्थे बैठ के तकरीर करदा है, हर तकरीर करने वाला सच्चा होता है। जरूरी नहीं गड्डी जी पाक होवे और सच बोलता है, जरूरी नहीं जिन्हें जुब्बा को बड़ा पाया वो सच बोलता है, जरूरी नहीं जिन्हें गड्डी वड्डी होवे सच बोलता है। कई वड्डियां पगड़ियां वाले जिदे ने लोकां दा ईमान अपनी पगड़ी पे बड़ा लोचल भेज के लै जांदे ने। कई गड्डियां वाले जिदे ने वो लोकां दा ईमान डिग्गियां च बंद करके लै जांदे ने। इस वास्ते समझ में दे अंदर कोई वहाबी है कोई बरेलवी है कोई देवबंदी है। मैं हर बंदे को ये कहूंगा आज मैं गुफ्तगू कर रहा हूँ, मेरी गुफ्तगू को भी बगैर ताकीद के मत मानिए। सुबह घर जाए कुरान पाक को खोले, अगर कुरान में सूरत और हुजरात मिल जाए, बयान करदा मसाइल मिल जाए, पहले तहकीक करो फिर अमल करो। जरूरी नहीं कि हर गल करने वाला बंदा सच्चा ही होता है। दस्तार के हर तार की तहकीक है लाजिम कि हर साहिब दस्तार मकसद नहीं होगा। हम खुलेआम दावत देते हैं, जो बात हम बयान करें उसकी पहले तहकीक करो फिर उस पर अमल करो। अगर आप ये तरीका अपना लेंगे यकीन जानिए बड़े बड़े झगड़े खत्म हो जाएंगे। आप लोगों से सुनते हैं झूठ पर मसला खड़ा कर लेते हैं, झूठ पर बुनियाद खड़ी कर लेते हैं, झूठ पर मजहब खड़ा कर लेते हैं, झूठ पर अकीदा खड़ा कर लेते हैं। नहीं नहीं नहीं, ये सारी बातें गलत हैं। बात सही वो होती है जो हक पर मबनी हो, और जो हक पर मबनी हो उसकी आप जितनी मर्जी तहकीक कर लें वो बात सच साबित होती है। कुरान ने बड़ा वादे उसूल बयान कर दिया कि जब भी आपने किसी से कुछ सुनना है पहले उसकी तहकीक करनी है फिर उस पर अमल करना है। अल्लाह दी तौफीक अता फरमाए। अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात तुसी वकार गौर कर दे जाना दरा हजरात मोहतरम जो गल्लां दियां तहकीकां होण फिर बड़े बड़े रौले मुक जांदे ने, बड़े बड़े झगड़े सिद्धि हो जांदे ने जो तहकीक होण लग जाए। अल्लाह
ہمارے معاشرے میں بہت ساری باتیں ایسی ہیں کہ جن کی تحقیق نہیں ہے، اگر ہم تھوڑی سی تحقیق کر لیں تو بات سمجھ میں آ جائے۔ میرے ابا جی گل سنائی تو کہہ رہے بندے دو بیٹھے ہو سن، بابے بابے چار پانچ بابے بیٹھے سن، آپس میں گلا پہ کر سن۔ ایک بابا کہنے لگا یار بزرگاں دی کیا بات، انہیں آخیا بزرگاں نے 12 سالہ بعد ڈبیا بیڑا تاریا، بیڑے وچ جنیاں سواریاں بیٹھیاں سن ساریاں زندہ۔ بلے بلے اوتھے کھول بابا بیٹھا سی تے آیا سی بابی، ایک بابا اتوں بابا وہ کہنے لگا یار ایک میری بھی سن لو، پر ایک ساڈے پنڈ نا ایک بندہ مجھا چراوے پیا تے اس پاسے گندا بڑا سارا کھاڑا گاب دا پھریا آیا، وہ مجھا جان پھنگے تے ایک مجھ نے نا کنارے تے کو بوٹا سی گھا دا او لالچ کر جان جنوں منہ ماریا نا تو او دا پیر کھور وچ چلا گیا تو مجھ پھسل کے تے او گھا والے بڑے سارے کھاڑ دے وچ چلی گئی، او تھلے گھا پڑی سی، او جویں جویں مجھ حرکت کرے باہر نکلنے کی کوشش کرے او تھلے تھلے تے نوجوان جڑا سی نال مجھاں نوں لے کے جانا چاہنا، انہیں آکھیا تے کام خراب ہو جانا، اے تے مجھ ڈب جانی، انہیں جناب چھڈی آشور وچ چھال مارتی، چھال مار کے ادھروں مار تکا ادھروں مار تکا، اوکھا سوکھا مجھ تے باہر آ گئی، تے منڈا تھلے دا تھلے گیا، پتہ نہیں کدھر گیا، رولا پہ گیا، منڈا ڈب گیا، لبو لبو پنڈ پورا اکٹھا ہو گیا، لبن لگ پہ منڈا لبیا کوئی نہ، اگلے دنوں کوئیاں لے کے آ گئے، جھنڈ کے گاب کرن منڈا پھیرنے لگیا، تیسرے دنوں گڈی کرین لے کے آندی، کرین نال جناب لگے گاب کرن، تیجے دن جا کے شام نو منڈا لبا تے زندہ، شام نو منڈا لبا دے تے او دوجا بابا جڑا سی نا 12 سال کا اللہ ہے اے کیویں ہو سکدا ہے، تین دن گاب دے وچ زندہ، او کہندا میں 12 سال منائی جانا تے میرے 3 دن نہیں مندا، میں 12 سال منانا ہے تے میرے 3 دن نہیں مندا۔ بات صرف یہ ہے کہ ہم باتوں کی تحقیق نہیں کرتے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا قرآن سوز بیان کردہ فتح بیانو ہر گردی تحقیق کریا کرو، میں نے پتہ نہیں اس گردہ کہ تسی میری پوری تقریب یاد رکھو گے کہ نہیں رکھو گے، لیکن میں کہا گا آج کی گفتگو دائیاں جملے یاد کر لو تے بڑھائے فتح بیانو میرے مسئلے جو دینا میں مسجد دیاں دیوارہ کے لخاق کے جامع فتح بیانو میرے بچے چوہے میں بچی چاکتی ہر دیوار کی وار چاکن کروانا فتح بیانو وہ میرے بس بے چوہے تے مہینہ مڈیاں نکے نکیاں دے انہاں جو مچھیاں تے پٹیاں لاکھ کے جامع فتح بیانو تھانے کیوں کرے پیانے اسی جلدی تحقیق نہیں کر دے جنہ کیوں فضلے اسی جلدی تحقیق نہیں کر دے عدالتہ کا رش کا تو پیا ہے اسی جلدی تحقیق نہیں کر دے تفر کا باقی کیا ہے اسی جلدی تحقیق نہیں کر دے مسجدہ کیوں رکھڑیاں نے اسی جلدی تحقیق نہیں کر دے طور طریقے الگ الگ کان ہے اسی جلدی تحقیق نہیں کر دے سارے کو گلے پتا بیانو انتو سنگو قومم بجہالتن فتصبحو علی ما فعلتم نادمین۔ اللہ میں قربان جانا یہ دوسرا مسئلہ پاک نے سورت کے اندر بیان کی تھا، اور تیسرے مسئلے سے غور کرنا تیسرا مسئلہ اللہ پاک نے کیا بیان کیتا ہے، فرمایا فَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيَّ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ۔
فرمایا جدوں بھی پیو جماعتا آپس اندر لگتا ہے انہاں دی سنا کرا دیا کرو، تو نمبردار لگتا ہے سنا کرا دیا کرو، تو برا لگتا ہے سنا کرا دیا کرو، باپ بیٹا لگتا ہے سنا کرا دیا کرو، ماں کی لگتا ہے سنا کرا دیا کرو، تو انپیاں میں لگتا ہے سنا کرا دیا کرو، تو مولوی لگتا ہے تو مولوی لگتا ہے پھر کرا لو ہے ہمت ہے میں مولوی نہیں کرا لو بڑا کم اوکھا ہے اللہ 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 لانگے جی میرے کو سچی گل پوچھو نا تے سب تو ضروری ہے مولویوں دی صلاح کرانا، اسی باقی سارے دیاں صلاح کرانے ہاں، بھراواں دیاں نہیں کرا دینے ہاں، براتیاں دیاں نہیں کرا دینے ہاں، مولویاں نوں لڑانے ہاں، مولویاں نوں لڑانے ہاں، بلا کے ایک اس مولوی دا گلے پہ چک لیا، ایک اس مولوی دا گلے پہ چک لیا، تمہیں کٹھے کر کے فیس بک تے لا کے آپ کرنا جو سورہ تیل پا کے سو گیا ہے، تھلے کمنٹ پڑھو کہ وہی بندہ ہے، کوئی یہ برا کہندا ہے، کوئی وہ برا کہندا ہے، کوئی یہ بارے گلاں کردا ہے، وہ دے بارے گلاں کردا ہے۔ حضرات محترم عجیب تماشا چل پڑا ہے، کبھی یہ کرتے ہیں دو خطیبوں کی مولویوں کی تقریریں لے لی، درمیان میں برسد لکھ دیا مقابلہ ہو رہا ہے، اے بندے میں جڑا مقابلہ ہو رہا ہے، اے مولوی تے خطیب نے کہ بیسٹ مین نے جنہاں دا مقابلہ ہو رہا ہے، کبھی یہ لکھ دیندے نے آپ کی پسندیدہ شخصیت کون سی ہے، کیوں بھائی ایک ہی والا ووٹ دے رہے ہیں تسی اگر سجرہ ٹنڈورے دے وچ الیکشن ہے کھڑا کرنا ہے تو آپ کی پسندیدہ شخصیت کوئی پسندیدہ شخصیت نہیں، جو حق بیان کرے وہ رنگ کا کالا بھی ہو تب بھی پسند ہے، جو محمد رسول اللہ کی سنت بیان کرے وہ قد کا چھوٹا بھی ہو اور پھر بھی پسند ہے۔ اے نہ دیکھیا کرو گل کون کردا ہے، اے دیکھیا کرو کہ گل کیڑی کردا ہے، یہ پسندیدہ شخصیت کیا ہو؟ اللہ سمجھ عطا فرمائے۔ اللہ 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 لڑائیاں کروانیاں نہیں، لڑائیاں مکانیاں نہیں۔ آوے پرانے بابے جان رہے پہلا دور بڑا چنگا ہوندا سی، بڑا چنگا دور پر کہے گا خود انسان ترقی نہیں سی کیتی ہوئی ہوندی، وہ دور بڑا چنگا سی، دو بندے لڑ پیندے سن بردار آندا ہے تے ادھے بندے ہی نہیں پھڑ لیندے سن، ادھے بندے دروازے نوں پھڑ لیندے سن، وہ چھڑا دے لگا چھڑ میرے سر کر دینا، جب میں سر میں دی لتاں توڑ دے وہ چھڑ دے نہیں سن، گھٹ کے پھڑ کے سن دوانوں وہ سارا غصہ لوگوں کا ٹھنڈا جان چاہیے لگا پھرو تے اے اودوں دی گل ہے تے انسان نے ترقی نہیں سی کیتی ہوئی، انسان نے ترقی کر لئی پھر کی ہوندا سی، پھر دو بندے بازار وچ لڑ پیندے سن تے چھڑادا چھڑدا کوئی نہیں سی، سارے بیٹھ کے تماشا ویکھدے سن تے نہ انہاں نے گرمی کٹی رہندے، انہاں نوں گرمی روز کڑکڑی میرے گھر کٹی ہے، پھر یہ پرانی گل ہے، میری پرانی گل ہے، پھر انسان نے اور ترقی کر لئی، آج کل بندہ بڑی ترقی کر گیا ہے، آج کل انسان نے ترقی کر گیا ہے، ہن دو بندے لڑ دے کھاون چھڈاوندا بھی کوئی نہیں، بلکہ ہر بندہ موبائل کڈ کے ویڈیو بناوندا ہے، وہ کٹی جاندے نے ویڈیو بنائی جاندا ہے، وہ بندہ ماری جاندے نے ویڈیو بنائی جاندا ہے، وہ بچے تے تشدد کیتی جاندے نے ویڈیو بنائی جاندا ہے، وہ چھریاں ماری جاندے نے ویڈیو بنائی جاندا ہے، آئے ہوئے بندے کی دے ترقی کر گئے نے، انسان کی بے حس ہو گیا ہے، ایڈا بے حس نہیں بندے ہونا چاہیے، گولی مار پڑا موبائل نوں اگے بڑھ کے اپنے بھرا دی مدد کرنا، انصراں کا ظالماں مظلوماں، اللہ اللہ میں قربان جانا، لہذا میرے بھائیو اللہ پاک نے جو تیسرا مسئلہ سورہ پاک میں بیان کیا وہ یہ ہے کہ ہمیں معاشرے کے ہر فرد کے درمیان سلوک کا کام کرنا چاہیے، یہ ہو گئے تین مسئلے، اور سنیے چوتھا مسئلہ میری جب تو ساتھ پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینے نازلنے والا قرآن یہ چوتھا مسئلہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكون خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن
لم يتب فأولئك هم الظالمون فرمایا امام دا دعویٰ کرنے والوں لا یسخر قوم من قوم قوم دوسری قوم دا مذاق نہ اڑاوے بندے بندیاں دا مذاق نہ اڑاون بیبیاں بیبیاں دا مذاق نہ اڑاون ایک دوسرے نوں ٹھٹھا نہ کریا کرو ایک دوسرے نوں مذاق نہ کریا کرو ایک دوسرے کو ٹچکرا نہ کریا کرو اوے گل ٹچکرا تو ٹر دیے پانی جا کے مک دیے گل جناب جگتا تو ٹر دیے قتل تے جا کے مک دیے لڑائی ہو جاندی ہے میں مذاق مذاق اندر گل مذاق تو ٹر دیے تھانے تے کچہریاں تک جا پہنچ دیے انج دے مذاق دی لوڑی کالیے مجلس وچ بیٹھے ایک بندے نوں نشانہ بنا لیندے ہو سارے رل کے بیٹھ جاندے ہو ایک بندے نوں جھکتا مار دے ہو ایک بندے نوں برا کہندے ہو میں کیا کروں اس معاشرے کا ہم بتائیں تو کیا بتائیں اور جس معاشرے میں گندی جگتے مارنے والے معاشرے کے ہیرو بن جائیں جتھے جگتا مار مار کے لوگ کوٹھیاں پا لیں جتھے جگتا مار مار کے لوگ گڈیاں خرید لیں جتھے جگتا مار مار کے لوگ اس قوم کے ہیرو بن جائیں بس اس قوم کا کی یاد ہوئے گا اتھے اپنے قرآن کی بھی پیدان گے اور جس مجلس میں تین گھنٹے کے پروگرام صرف ہسانے کے ہو وہاں قبر کو یاد کر کے کون ہوئے گا وہاں آخرت کس کو یاد ہوگی وہاں مرنا کس کو یاد ہوگا جہاں پروگرام ہی یہ ہو کہ صرف ہنسی جاؤ ہنسی جاؤ ہنسی جاؤ یہ ٹک ٹاک جو پوری دنیا میں کہیں نہیں چل سکا وہ سب سے زیادہ چلا تو تیرے ملک پاکستان میں چل اسی چنگے نبی پاک کے امتیاں سونے نے تیا کیا صفات یزحکو قلیلا ولیبکو کثیرا میری امت کے لوگوں اسیا تھوڑا کرو ترویا بہتا کرو اسیا سی جانے ہمیں وہ پسند ہے جو ہسائے ہمارا وہ ہیرو ہے جو ہمیں ہسائے تے قرآن کہندہ لا یسخر قوم منکم ایک دوسرے دا مذاق نہ اڑائے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا فرمائے دوسرے دا مذاق بندے بندیاں دا مذاق نہ اڑاون تے بیبیاں بیبیاں دا مذاق نہ اڑاون ہو سکتا ہے جدا مذاق پہ اڑاوندے ہو اللہ بہادر رتبہ بڑا اونچا ہے تینوں کی پتہ ہے رب دے مقام کے دا بہتا ہے اللہ نے قربان جاوا لہذا ایک دوسرے دا مذاق نہیں اڑانا آگے فرنا والا ایک دوسرے کی عیب دری بھی نہیں کرنے ایک دوسرے بھی تو عیب بھی نہیں کرنا تیرے کان کی دلن میں ہے تیرا ناک کی ماما پڑھا آج بھی آتے جاننا آج تے اگلے سارے دن تک صرف لگی ہوں ہائے ہائے نہیں وہ جڑی دلن سی ہو دا ناکی بڑا لمحہ وہ جڑی دلن سی ہو دے یہ کو کام نہیں کرنا رہی اگلے دن سارا دن بیچاری تے تبصرہ ہو رہی ہے اپنا نام مال کالا ہو رہا ہے قرآن کہندا والا تلمذوا انفسکم عیب نہ کڈیا کرو ایک دوسرے وچ عیب نہ کڈیا کرو تیرا ناک کیڑا لمبا ہے تیرے کان کیڑے بڑے نے تیرا رنگ کیڑا کالا ہے آ تانوں کسوں لگیا بندہ ادھر میرا دیکھو کھڑا میں تقریر کر پیا تے میں آکھا آج جڑا میں بنیا صحیح نہیں بنیا آج جڑا میں دا سٹینڈ بنیا غلط بنیا ہے خراب بنیا ہے صحیح نہیں بنیا غلط بنیا ہے میں تانوں پوچھنا ساری گلاں میں اس سٹینڈ نو کیتیاں یا اینو بناون والے نو کیتیاں گلاں تے بناون والے نو گئیاں نا جنے بنایا ہے تے سنا تیرا ناک کیڈا لمبا ہے گل کدھر پئی جاندی ہے تیرے کان کیڈے لمبے نے گل کدھر پئی جاندی ہے تیرا رنگ کیڈا کالا ہے گل کدھر پئی جاندی ہے ادھر رنگ کالا ہے تے دس وچ دا کی گناہ ہے رنگ کوئی نے بنایا ہے رنگ تے نے بنایا ہے جنے کائنات اندر کروڑا رنگ پھا چھڈے نے او مرضیوں والا جنے دا مرضی رنگ بنا دے گورا بنا دے مرضی والا کالا بنا دے مرضی والا ہاتھ لایا میلے ہون کئی تے کئی ہوندے تڑے تو کالے نے کئی مارے
والے ہوئے نصیباں دے کئی بہتی کرما والے نے کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں بارے نے کتے لسی پین نو ملتی نہیں یا کتے بھی دتری پاڑے نے کتے اگلے ڈنگ لئی جڑتی نہیں کئی کہندے پھر دے چھٹے نبا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایکو ون انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے جمعت خوشیاں ہو رہی نے کدھر جاری جنا دے جارے نے کتے مہنگیاں دل پہ چڑھ دے نے کتے میت نو نہدارے نے کتے گانے تے سیرے بنتے نے کتے بچ قبری دفنارے نے کتے غمہ تو چھٹی ملتی نہیں کتے خوشیاں دے بچ اٹے نوا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایکو بند انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ میں قربان دانا حضرات دی وقار عیب نہ کڈیے کدی کسے وچوں کسے نے جتنیاں گلاں نہ کریے قرآن کہندا بلا تنذون فتقم اگے کی آکھیا ہے بلا تنابذوا بالالقاب ایک دوسرے دے برے برے القاب نہ بنایا کرو چنگے چنگے ناماں چھڈ کے غلط نام نہ رکھیا کرو ساڈا معاشرہ کڈا جیندے اسی سوہنے ناماں بگاڑ کے رکھ دیندے ہاں نام عبداللہ دلہ دلہ کئی جاندہ ہے نام جناب ذوالفقار ہے دلہ دلہ کئی جاندہ ہے نام عبدالرحمن ہے مانی مانی کئی جاندہ ہے نام صدیق ہے صدیقہ کئی جاندہ ہے نام فاروق ہے پھوکا کئی جاندہ ہے ہر سدھ نام الٹ کر دینے ہر صحیح نام بگاڑ دینے قرآن کہندا بلا تنذون فتقم ایک دوسرے دے نام نہ بگاڑیا کرو ولا تنابذوا بالالقاب انج دے لقب کے دائمی معنی کر لو انج دے بے جان لقب بھی نہ بیان کرو جویں بات دفعہ خطیباں دو پہلے بات بجرے چھٹے سفری روٹے بڑے لقب دے بڑے لقب دے چھاچے نے جے کتے لقباں دا پار کرو تے مان بن جائے جے خطیب دا کرو تے پھر پایا نہیں اب آپ کے سامنے تشریف لا رہے ہیں شہنشاہ خطابت اب شہنشاہ تو اللہ تعالیٰ کا نام ہے بادشاہوں کا بادشاہ کون ہے بھائی اللہ یہ تو بندے کا لقب ہو نہیں سکتا مجاہد انفاق کی معنی اے مجاہد تھک دائی کوئی نہیں نہ تھکنا یہ اللہ کی صفت کسی بندے کی صفت ہو نہیں سکتی اس بات دے بڑے لقب دی لوڑی کوئی نہیں بعد دفعہ سی خطیبانوں ویڈے لقب دے دنیا کہ بڑا عجیب پرانی گالے فیصلہ آباد ایک خطیب کا کسی نے جمعہ رکھیا ایک اردو دی گل ہے جدوں میں مشہور نہیں سی ہوا پرانی بات 20 سال شاید اس سے بھی زیادہ انہوں نے خطیب جس نے جمعہ رکھیا فیصلہ آباد اندر تے کپڑے دا تاجر بڑا او جناب 2 دن پہلے خطیب نے کسی مسئلہ بن گیا معذرت کر رہی میں آ نہیں سکدا تے او دے کول نا کاڑے ایک کپڑا لین واسطے بندہ ہے بیٹھا سی وہ دے انہوں فون آیا جواب ہو گیا کہ پریشان سنے کیوں ہے جی شیخ صاحب سے نہیں ہونا کی آگا فلاں خطیب تا جمعہ سی جو کسی وجہ تو معذرت کر رہے ہوں پورے شہر سے اشتہار لگ گئے بنے گا کی انہیں بننا کی ساڑھے اکاڑے کے بڑا خطیبوں نے پھر وہ لقب دیتے ہیں ادھر لقب لا انہیں کچھ بڑے لقب لا انہیں اچھا نمبر دیتا انہیں میں کال کی تھی میں ٹھیک ہے جی میں آ جا گا لیکن وہ ذہن جو حفا بن گیا بیٹے تو لقب دیتا انہیں پتہ نہیں کو کٹی بڑی کو بلائیں وہ ذہن جی کرتا اور میں گیا انہیں جناب بچہ بندہ کرایا ڈرائیور کرایا جیٹیا سکتے تھے میں اترے آؤں گا کار تیرے بٹھا لے پیچھے بہ گیا وہ تھے کون جناب تو میں جناب بات دیکھ کروں باہر آنے نکار کے پیچھے جیٹ کر وہ تو سے بڑا بڑا شیخ الحدیث ہوئے گا انہیں گیٹ کھولے تو جو اینا کا سامان باہر نکل مارا تے وہ حیران تے ہکا بکا رہ گیا مینوں کہندا ہے اوے تو جمعہ پڑھا لے گا
میں کہ پڑھا لاں گا جی ماں مطلب بات کرنے کے لیے اس کے ذہن میں پتہ نہیں کی ہے لوڑ ہی کوئی نہیں سنو ایڈے لک دین دی لوڑ کوئی نہیں لک بارن عزت نہیں لگتی عزت دینے والا کون ہے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ اللہ آج سے ویسے میرا پڑھنا بننا ہے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ اللہ میں قربان جانا اس وقت رات جی وقار قرآن کہندہ بلا تنابدو بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون اگے کیا کیا فرمایا یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب الرحیم فرمایا امام دا دعویٰ کرنے والوں اجتنبو کثیرا من الظن اے بڑے بڑے گمانات بھی بچیا کرو اپنے کوڑے گمان کر لینا اے کام میرے قرآن نہیں کیتا ہے گا اے کر میری بڑی بھابی نہیں کہی ہوئے گی ہمیں کوڑے انتظگے کر لینا ہمیں کوڑے جناب گلہ بنا لینا ہمیں کوڑے کسی سے بارے برا گمان بنا کے خیالی پلاؤ پکا لینا کہیں جلسے جیسی کوئی گھنٹہ ڈیڑھ لیٹ ہو جائیے نا تو پیچھے مجموعی بیٹھے بندے بندہ کی گلنا کر جانا اے میری چھٹی ایسے کہیں گئی ہے بھی ان کے تے اور ٹر گیا ہے لکھ اے روٹے ٹر گیا جیتے نے بہتے پیسے ٹکر گیا اللہ نے بندے ہو کہ میری چھٹی ایسے بولنا پتہ نہیں کیسا ہوندی کتنی لمبی چوڑی ہوندی کدی ویکھی نہیں کیویں نہیں ہوندی ایویں کوڑوں گیس کر لینا ہونا ہرون آباد تے اگے مروڑ 140 تے چولستان دے علاقے کی تقریر سی 10 کا سال پرانی وہ تو سپیکر چل رہا وہ کار میں چلے تو لیٹ ہو گئے وہ گھنٹہ سوا لیٹ ہو گئے تو اتنے سپیکر چلڑ پہ پینڈ داخل ہوئے بلکہ مسیح سے قریب ہی میں داخل ہے اتنے سپیکر چلڑ پہ تو سٹیج سیڑی بنا کی گئے سٹیج سیڑی گئے یہ مولوی بڑیاں دیا گوڑیاں نہ لگے بیٹھے رہے انہیں پتہ ہی نہیں بندے تھے انہی ضرور میں مسیح صاحب ہوا ٹاٹا ہے اینجی کیا یہ مولوی بڑیاں دیا گوڑیاں نہ لگے بیٹھے رہے ایتھے انہیں بندے او ماشاءاللہ خطیب پاکستان محبوب عوام میں رہن دیتے سارا کچھ جرا پہلے کہنے تو ہوئی کیا ہے اور یہ پہلے تو میرے بڑے پہ ٹانگ دینا ہوئی بھال ہے کوئی کیس بنا لینا اللہ لائن نہ کریا کرو میری گمان چنگا بھی دینا چاہیے گمان اچھا بھی رکھنا چاہیے آ جائیں گے مولانا آ جائیں گے کوئی مسئلہ ہوگا پہنچ جائیں گے نہیں کا میرا دیر نہیں کر سکتا نہیں کا میرا پرا نہیں کر سکتا گمان چنگا بھی بندہ کر سکتا ہے کو ضروری گمان پوری کرنا ہے میں اللہ پاک نے ولا تجسسوا فإن بعض الظن إثم اگے فرمایا ولا تجسسوا ایک دوسرے دی تو نہ لایا کرو
کنا کڈن دی کوشش نہ کریا کرو کنا نہ لا کے دیوار نہ کن لا کے کنا سنن دی کوشش نہ کریا کرو فلانا میرے بارے کی خیال رکھدا ہے اور تیرے بارے انج کہندا ہے اسے دوسرے دن تے بڑی لانے بڑا پتہ کرنے بڑا پتہ کر ہو جی سناؤ تے تہاڈا بیلی او بیلی تہاڈا کی حال ہے او جی چنگا بھلو پڑا نہیں تانوں پتہ ہی کوئی تسی تے گھوڑا تے تہاڈے بارے چنگا سوچدا نہیں او جے دل پتہ نہیں کنیاں میرا کہنا نہیں یار میرا بڑا اچھا تانوں پھر بخا دے چھتی چھتی یہ پیچھے موبائل کٹے گا ٹک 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 نمبر بڑھائے گا نمبر بڑھا کے بعد اوپن کرے گا سپیکر اوپن کر کے اور جی کی حال ہے تے او پھر سناؤ اگر تسی او گل دا راستے پیسے فلانے دے بارے کی گل کی او گل شروع کر دے گا سن تیرے بارے کی کہندا ہے یہی تجسس اور کیا ہوتا ہے قرآن کہندا ولا تجسسوا جے کوئی گل کسی دے بارے کر بھی دے تے نہ بھولیا کرو لڑائیاں مکا لیا کرو ایتھے کی گل نوں بتا دینا چڑھا دینا قرآن کہندا ولا تجسسوا کیا ہے ولا یغتب بعضکم بعضا ایک دوسرے دی غیبت نہ کریا کرو اینی کو سن نہیں اینی کوڑوں ودا دیتی تے اگلے نوں سنا دیتی یاد تے ساری سنا کے تے تے آکھیا اگے نہ دسی او پھر اگلے نوں دسدا او نال ہور لمبی کردا اینڈ تے وی امانت نہ کہندا اگے نہ دسی او پھر اگلے نوں جناب پہنچاندا اگلے تے اس تو نمی ہو کے جاندی ہے گل پورے شہر تے پھیلدی پنڈرا بھی تک آندی ہے او جو گل 100 فٹ لمبی ہوئی ہوندی ہے تے اینڈ تے وی جملہ لگ لاندا اگے نہ دسی ولا یغتب بعضکم بعضا غیبت بھی کرنے چغلیاں بھی کرنے کردار کشی بھی کرنے اور جب مسجد 10 منٹ پہلے آ جائیے 10 منٹ بعد جس مولانا دے پیچھے نماز پڑھنی ہے وہ غیبت کرنے جدا جمعہ پڑھنا نے وہ دی چغلیاں کرنے جدے پیچھے نماز پڑھ کے جانے وہ دی چغلیاں کرنے وہ دی غیبت کرنے ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ جب کوئی کسی اپنے بھیا کا مردار گوشت کھانا پسند نہیں کرتا تو غیبت کرنا کیوں پسند کرتا ہے جنہیں وہ بڑا کبھی عمل ہے میں ہونے کبھی عمل ہے جنہیں ہونا پسندیدہ عمل ہے میں بھی نا پسندیدہ عمل ہے جنہیں وہ بدبودار عمل ہے میں بھی بدبودار عمل ہے ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ تے کیا آخری مسئلہ اللہ پاک نے سورت میں کیا بیان کیتا ہے فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ یتقاکم فرمایا اے انسانوں پوری انسانیت کو خطاب ہے اے پوری کائنات کے لوگوں ہم نے تمہیں ایک جان سے پیدا کیا ایک ماں باپ سے پیدا کیا باپ کا نام آدم ماں کا نام سیدہ حوا پھر ہم نے تمہیں قبیلوں میں مختلف کر دیا اللہ قبیلیاں کا مقصد یہ آرائی پر آئے اور جاٹ پر آئے اور کھان پر آئے اللہ کی مقصد برادریاں دا فرمایا لتعارفوا صرف تعارف مقصد ہے صرف رسنا مقصد ہے جی میرا فلان نام ہے میرے ابا جی کا فلان نام ہے میں فلان پنڈ وچ رہنا میرا فلان برادریاں تعلق ہے بس اور برادریاں دا کوئی مقصد نہیں اور برادریاں دا کوئی مقصد نہیں ہر قد مقصد نہیں برادریاں دا مچھاں دے دے بٹ تے آکھے میں جٹ جڑا بٹ جڑا جٹ دے مچھاں نوں وٹ اودی باں مینوں پھڑاونا مینوں قبرستان لے کے جانا وا تے میں کہنا جٹا ویکھ کنے جٹاں دے وٹ نکلے پئے نے جڑا راجپوت اپنے آپ نوں کہندا میں بڑی شے ہاں اودی باں مینوں پھڑاونا مینوں قبرستان لے کے جانا وا مینوں کھانا راجپوتا دیکھ راجپوت کوئی شے ہی رہ گئے تیرا رائی کہتا میرے تو بڑا کوئی نہیں مینوں کو مٹا نہیں
सकता। आओ राई रल के तुहाडे पिंड दे कब्रिस्तान विच जाने आ, तुहानूं राइयां दीयां कब्रां वखाने आ ते देखो हम तुहानूं की नजर आंदा है। अल्लाह अल्लाह कोई भी होवे, रात होवे ते मिट्टी विच जाना है, घर होवे ते मिट्टी विच जाना है, जट होवे ते मिट्टी विच जाना है, पट होवे ते मिट्टी विच जाना है, कुराया होवे ते मिट्टी विच जाना है। मिट्टी दा तू बंदा बनया कादी बल्ले बल्ले, मिट्टी दा तू बंदा बनया कादी बल्ले बल्ले। अज मिट्टी दे उत्ते बंदिया ते कल मिट्टी दे थल्ले, केड़ी शैदा मान तैनू की ये तेरे पल्ले। 900 साल भी जी लवे पर जाना मिट्टी थल्ले, 900 साल भी जी लवे पर जाना मिट्टी थल्ले। अल्लाह अल्लाह मिट्टी तेरी जिंदगी बंदिया ते मिट्टी मौत दा कहना, मिट्टी तेरी जिंदगी बंदिया ते मिट्टी मौत दा कहना। मिट्टी तू अनमोल पावे, मिट्टी मुल नहीं पैना, उत्ते मिट्टी ते थल्ले मिट्टी, मर के मिट्टी विच रहना। आखर मिट्टी और मिट्टी हो के मिट्टी दे विच पैना। फरमाया अल्लाह पाक ने इन्ना अकरमकुम, इन्ना शायद के तेरे दिल में उतर जाए मेरी बात, इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। उच्चा होइए जिहड़ा मेरे मालिक तो डरने वाला है, उच्चा होइए जिहड़ा ओ सर ओदा ही उच्चा हो सकता है जिहड़ा 5 वक्त सर रब के न्यों छड़दा है और किसी दा सर उच्चा कोई नहीं। आओ मेरे मोहतरम भाइयों, अल्लाह पाक ने सूरत अंदर बयान कीता है और ना सारियां चीज़ां ते अमल करने वाले बन जाइए। खालिक़े कायनात दा कुरान ते मेरा सलाम बल्कि मरना कसूरी साहब ने से विखाया, मैं नान भी पूरा करा फिर बात एंड वन लेके जावा। 2 शार आखने में कर देना। मसलक मेरे दिया तुम्मा जग ते नियाण पईया, मसलक मेरे दिया तुम्मा जग ते नियाण पईया। अहले हदीस मसलक मनिया कौन ते कईया, मसलक मेरे दिया तुम्मा जग ते नियाण पईया। मसलक यानी हदीस एक नजरिया है, इसे मान लीजिए। मसलक यानी हदीस एक जमात है, इसमें शामिल हो जाइए। मसलक यानी हदीस किताब और सुन्नत के फूलों की माना है, इसे अपने गले में पहन लीजिए। मसलक यानी हदीस नातके बही और मुखबरे सादत की जुबान से निकलने वाली बातों का मजमूआ है, इसे अपने सीने से लगा लीजिए। मसलक यानी हदीस आसमान से अर्श से लेकर फर्श तक, रहमान से और इंसान तक राबते की एक रस्सी है, इस रस्सी को मजबूती से थाम लीजिए। मसलक यानी हदीस जन्नत की तरफ जाने वाले कारवां का नाम है, इस कारवां में अपने आप को शामिल कर लीजिए। मसलक मेरे दिया तुम्मा जग ते नियाण पईया, अहले हदीस मसलक मनिया कौन ते कईया। मसलक मेरे दिया तुम्मा जग ते नियाण पईया। उलमाए हक दरत ने कीता बुलंद सितारा, ताने तनोड़ सैके दस दिन दीन प्यारा। खंजर ने तन ते खाते पुत्र लुटाए कईया, मसलक मेरे दिया तुम्मा जग ते नियाण पईया। अल्लाह दिन कोलो बदलो को रात है मक्के दी, दिन कोलो बदलो को रात है मक्के दी। कदी जाके देखो कदी जाके देखो क्या बात है मक्के दी, दिन कोलो बदलो को रात है मक्के दी। जेड़ा भी को देख लेंदा मक्का ते मदीना है, उसे वेले ओंदा लोग ठारे जांदा सीना है। गो सुभान अल्लाह, हाथ चुकिया को सुभान अल्लाह। और जेड़ा हाथ नहीं चुक सकदा हाथ ट्रंक च रख के आना सी नाल जादू लेके आंदा है। अल्लाह अल्लाह दिन कोलो बदलो को रात की लिखे
دن کھولو بدلو قرآن جڑا دیکھ لنگا مکہ تے مدینہ اس ویلے اوندا لوک ٹھار جاندا سینہ سانو بھی دکھا دے مولا سانو بھی دکھا دے تیرے ساتھ تم کے بھی دن کھولو بدلو قرآن تے مکے دی کدی جا کے دیکھو کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی دن کھولو بدلو قرآن مکے دی خالق کائنات دا قرآن تو میرا سلام فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. مولانا عبدالقیوم سلفی صاحب مولانا عبدالقیوم سلفی صاحب نے آکھا وہ شعر نے عربی کہ میں اردو پڑھ دینا اور میں ایسے تھک گیا بس وہی پڑھ رہے ہیں اس کے بعد انشاءاللہ نہیں مٹھیاں دی کوئی لوڑ نہیں مٹھیاں دی لتھڑی فجاء محمد سراجا منیرا حضرت قصوری صاحب کہتے ہیں مٹھیاں پڑھ دینے مٹھیاں نال تھکاوٹ نہیں لتھنی البتہ ہے کہ سبحان اللہ کو لت جائے گا. فجاء محمد سراجا منیرا فجاء محمد سراجا منیرا صلوا علیہ كثيرا كثيرا فجاء محمد سراجا منيرا كان الناس هم في الضلالة كان الناس هم في الضلالة لا فرق فيهم حراما حلالا فعلمهم دين النسيرا فعلمهم دين النسيرا صلوا عليه كثيرا كثيرا فجاء محمد سنا دیتے